انگریز افسر کہنے لگا او میرے فوجیوں آپ قرآن مسجد دے اندروں اٹھا کے جلا تے سکنے لیکن قرآن تے پرکھتے چل جان گے اسی لوگوں دے سینے نہیں جلا سکتے اللہ نے قرآن پاک کو محفوظ فرمایا قرآن دی محفل دے اندر آن والےو کتے خوش نصیب ہو تسی اے دنیا دے اندر جڑیاں آسانہ پوچھ رہیاں نے تلاوتاں ہو رہیاں نے قرآن اکیڈمیاں چل رہیاں نے مساجد دی اندر قرآن پڑھیا جا رہا ہے اے اللہ تعالیٰ کی خاص رحمت ہے اور اللہ تعالیٰ نے اس انعام دی وجہ تو اے جہان بچے آئے اللہ فرمان دینے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کہ اس ذکر نو اساں نازل فرمایا ہے اور ایدی حفاظت بھی اسیں فرماواں گے کتے فرمایا کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب اللہ فرما دے لے ایک کتاب او کتاب ہے جنہوں اساں نازل فرمایا ہے بابرکت کتاب ہے تاکہ ایدے تے غور و فکر کی دی جائے عقل والے لوگ ایدے اوپر تدبر کرن کتے اللہ فرما دے لے یا ایوہ الناس قد موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور اللہ فرما دے لے اے لوگوں تحقیق سنتاڑے کول تاڑے سینے آواز سے شفا بنا کے اس قرآن نازل فرمایا ہے کہ اللہ فرما دے لے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ فرما دے اس قرآن کو اصل نازل فرمایا ہے ہدایت رحمت شفا بنا کے نازل فرمایا ہے کہ اللہ فرما دے تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمین نذیرا مسلمانوں قرآن کو چند ورقے یا صفحے یا مجلد نہ سمجھیا تھے قرآن تے مسلمانوں 30 باریاں دا مجموعہ ہے 114 سورتاں دا مجموعہ ہے 540 رکوعاں دا مجموعہ ہے 6236 آیات دا مجموعہ ہے 77439 کلمات دا مجموعہ ہے 3,40,740 حروف دا مجموعہ ہے ایدے اندر 86 سورتاں مکی نے ایدے اندر 28 سورتاں مدنی نے مختلف قراءات کے اندر قرآن نازل اللہ تعالیٰ نے فرمایا ہے 23 برس کے اندر اللہ تعالیٰ نے ایک تکمیل فرمائی ہے کتنا پیارا قرآن ہے کتنی مقدس کتاب ہے اگر کوئی بندہ انہوں پڑھتا ہے معزز بن جانا ہے نبی پاک دا فرمانے گرامی سنیاں جے اللہ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا لوگوں داڑے بچوں بہتر ہو بندہ ہے جڑا قرآن سکھلا تے سکھانا ہے کتے فرمایا خیارکم من تعلم القرآن وعلمہ داڑے بچوں بہتر ہو شخص ہے جنہیں قرآن سکھیا تے سکھایا ہے ایک تیسری حدیث کے اندر فرمایا افضلکم من تعلم القرآن وعلمہ بے شک تاڑے وچوں افضل او بندہ ہے جنہیں قرآن دا علم حاصل کیتا یا علم سکھاندا ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں لوگوں قرآن پڑھیا کرو اقرأوا القرآن
فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ۔ قرآن پڑھیا کرو، قرآن پڑھیا کرو۔ اے قرآن او کتاب ہے جڑی قیامت والے دن تاڑی شفاعت سفارش کرے گی اللہ دے گھر۔ کتے فرمایا من سرہو ان یحب اللہ ورسولہ فلیقرأ فی المصحف۔ جڑا بندہ چاہندے میں اللہ دے او دے رسول دا محبوب بن جاواں، فرمایا مصحف دے اوتوں بھیج کے قرآن پاک دیاں تلاوتاں کرے۔ ابو عبد الرحمن السلمی ساری زندگی قرآن پڑھدیاں پڑھادیاں گزار دیتی۔ اور میرے مسلمان بھائیو، جناب والا چودھریو وڈیرےو سردارو، معزز او بندہ جے جڑا قرآن نال جڑ گیا یا قرآن سکھدا ہے یا قرآن سکھاندا ہے، کتنے خوش نصیب نے اے چھوٹے چھوٹے بچے جنہاں قرآن پاک دا علم حاصل کیتا ہے۔ اللہ تعالیٰ دی اس عظیم کتاب نو اپنے سینیاں دے اندر محفوظ کیتا ہے۔ دیکھو نا اج اللہ دے گھر دے اندر ایویں جناب والا رونقاں لگیاں نے۔ کل قیامت والا دن ہوئے گا جتھے سونے نبی پاک بھی موجود ہون گے، نبی پاک دے صحابہ بھی موجود ہون گے، نبی پاک دے صحابہ دی جماعت دی اندروں قرآن دے بڑے بڑے قاری حضرت سیدنا ابی بن کعب جیسے جلیل القدر صحابہ بھی موجود ہون گے۔ ایک قرآن دے قاری سارے اوتھے صحابہ دی اندر موجود ہون گے۔ اللہ کی جنت دی اندر ایسو عشرت دے نال زندگی گزار رہے ہون گے۔ قرآن اللہ تعالیٰ دی عظیم کتاب ہے۔ اگر اس قرآن دے نال غلاف چڑیا لوگ غلاف دا احترام کر دے نے، اگر اس قرآن دے نال کسی الماری دا تعلق ہویا لوگ الماری دا احترام کر دے نے، اگر اس قرآن دے نال کسی ریل پھٹی دا تعلق ہویا لوگ اس دا احترام کر دے نے، کسی ٹیبل دے نال اگر قرآن نو جوڑ دیتا جائے لوگ اس ٹیبل دا احترام کر دے نے۔ اور دنیا ایک کائنات اندر پسند بھالیو جڑے لوگ قرآن نال جڑ گئے، جنہاں قرآن نو پڑھیا، قرآن نو پڑھایا، قرآن دے معنی مفہوم نو جانیا، پھر اس قرآن دی اشاعت واسطے، اس قرآن دے غلبے واسطے دنیا کے اندر کردار ادا کیتا۔ ساری دنیا دے کافر مل کے اگر انہاں نو مٹان چاہن، رب کعبہ کی قسم انہاں دا ایک بال بھی ٹیڑا نہیں کر سکتے، کیونکہ انہاں دے کول نہ تے دنیا کائنات تے مال و دولت کی جناب والا ایک گھمبیر ہے، بلکہ انہاں دے کول قرآن دی دولت ہے، ایمان دی دولت ہے۔ فرمایا جڑا بندہ چاہتا ہے اللہ تے او اللہ اور اس کے رسول دا محبوب بن جائے، فرمایا قرآن پاک نو اتوں دیکھ کے پڑھے۔ زندگی گزار دیتی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور تو لے کے اور حجاز دے عراق دے گورنر بنن تک ابو عبد الرحمن السلمی رحمہ اللہ نے 40 سال قرآن پڑھایا۔ لوگوں نے پوچھیا جناب تسی ساری زندگی قرآن پڑھدیاں پڑھادیاں گزار دیتی، کہنے لگے جدوں دا نبی پاک دا میں اے فرمان سنیا نا کہ ہم اہل القرآن اہل اللہ و خاصتہ، کہ قرآن والے اللہ والے نے اور اے اللہ دے خاص بندے نے۔ میں طے کر لیا ہے کہ جدوں تک میری زندگی ہے میں قرآن دے نال ہی زندگی گزارنی۔ نبی پاک علیہ السلام نے قرآن حکیم دے بارے اور جڑا قرآن نو قاریاں دی طرح پڑھے گا، تلفظ نال تجوید دے قواعد نو سامنے رکھ کے قرآن نو پڑھے گا، انہوں کی ملے گا۔ ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امام سلطان مدینہ آقا دو جہان اعلان فرمایا الماہر بالقرآن، کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ الماہر بالقرآن مع السفرة الكرام البررة
فرمایا جڑا بندہ قرآن پڑھن دی مہارت رکھدا ہے، جڑا بندہ قرآن آئین تجوید کے مطابق پڑھدا ہے، جڑا تلفظ صحیح کر کے پڑھدا ہے، جڑا بندہ قرآن حکیم خوبصورت لہجے دے اندر پڑھدا ہے، فرمایا کل قیامت والا دن ہوئے گا، ایسے بندے نوں اللہ تعالیٰ دے معزز فرشتیاں دے نال کھڑیاں کر دیتا جائے گا۔ تے اس حدیث دے الفاظ نے فرمایا جڑا بندہ قرآن نوں سکھن دی کوشش کردا ہے، اٹک اٹک کے پڑھدا ہے، او دے واسطے دوہرا اجر ہے، ایک تے پڑھن دا اجر ہے، دوسرا اٹکن دا اجر ہے، کوشش دے اندر لگیا ہوئے اے قرآن ہے میرے مسلمان بھائیو، جدی وجہ تو اللہ قوموں افراد و عزتاں دے دے، فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین۔ اللہ فرماندے نے بے شک، اللہ کے نبی فرماندے نے بے شک اس کتاب دی وجہ تو اللہ لوگاں نوں معزز بنا دیندے، مقام و مرتبہ عطا فرما دیندے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صرف پڑھن دا ثواب ہی نہیں بیان فرمایا بلکہ پڑھان دا ثواب بھی بیان فرمایا۔ اللہ کے نبی فرماندے نے جڑا بندہ قرآن دی ایک آیت سکھا دیندا ہے کسے بھی بندے اللہ دے نبی فرماندے نے کان لہو ثوابھا ما تلیت، اے قرآن جدوں تک تلاوت ہوندا رہے گا اینوں ثواب ملدا رہے گا۔ مسلمانوں توجہ فرمایا جے اج ہر بندے دی دلی خواہش ہے میرا بیٹا جناب والا کتے اچھے سکول دے اندر پڑھ لوے، میرا بیٹا کسی اچھے کالج دے اندر پڑھ لوے، میرا بیٹا اچھی یونیورسٹی دے اندر جا کے تعلیم حاصل کر لوے۔ اللہ جان دے ہو دنیا دے لوگ اے ڈگریاں دنیا تے رہ جانیاں، اے مال دنیا تے رہ جانا، اے کوٹھیاں تے بنگلے دنیا تے رہ جانے، اے قرآن کیسی عظیم دولت ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں صحیح مسلم شریف کی حدیث ہے، فرمایا کل قیامت والا دن ہوئے گا اللہ تعالیٰ دے دربار دے اندر اے قرآن والا پیش ہوئے گا جڑا قرآن پاک نو پڑھدا پڑھاندا ہے، قرآن پاک نو سمجھدا تے سمجھاندا ہے۔ فرمایا جو قرآن ہی آ جائے گا، قرآن آکھے گا اللہ سونیا اس بندے نو معاف کر دے، اللہ فرمان گیا قرآن میں اینو معاف کر دیتا ہے۔ پھر قرآن آکھے گا اللہ سونیا اے دے تیرا سی ہوگا، اللہ فرمان گیا قرآن میں اے دے تیرا بھی ہو گیا۔ پھر قرآن آکھے گا یا اللہ اینو خوبصورت خلا پہنا دیتا جاوے، اللہ فرمان گیا میرے فرشتے ہو اینو خوبصورت خلا پہنا دیو، جدوں خوبصورت خلا پہنا دیتا جائے گا پھر قرآن آکھے گا اللہ سونیا جنت جان دا اعلان بھی فرما دیو، اللہ فرمان گے جا میرے بندے قرآن پڑھدا جا جنت دیاں سیڑھیاں چڑھدا جا، جتے قرآن دا اختتام ہوئے گا اوتے خوبصورت تیرا مقام ہوئے گا۔ کتنا مقام ہے قرآن پاک دا، توجہ فرمایا کہ مسلمانوں والدین دے بارے صحیح سند دے نال جڑی حدیث موجود ہے میں او سنا دینا۔ فرمایا نبی پاک علیہ السلام نے جدوں قیامت والا دن ہوئے گا حافظ قرآن دے والدین نو لے آندا جائے گا، ایویں سمجھو محمد اقبال صاحب جنہاں دے بیٹے نے اج قرآن پاک کی تکمیل فرمائی ہے، محمد شکیل صاحب نو لے آندا جائے گا، یا اے بچیاں دے والدین جنہیں بھی بیٹھے نے انہاں نو لے آندا جائے گا، امی جان بھی آ جان گیاں ابو جان بھی آ جان گے، انہاں نو خوبصورت جبہ پہنایا جائے گا، حلہ پہنایا جائے گا، لباس پہنایا جائے گا۔ اللہ دے نبی کریم علیہ السلام فرما دے نے او لوگوں اس حلے دی قیمت اتنی ہے اس دنیا کائنات دے سارے لوگ مل کے اگر انہوں خریدنا چاہن تے
نہیں خرید سکتے۔ فرمایا جدوں انہاں نوں جنت ول روانہ کیتا جائے گا، والدین پوچھن گے اج سانوں اینا پروٹوکول کیوں پیا ملدا ہے، اج سانوں اینا مقام کیوں ملیا ہے، لوگ بھی دشت پہ کر دینے، اج سانوں اتنی عزت احترام کیوں ملیا ہے۔ پھر انہوں نے دسیا جائے گا بھی آخذی والدکم القرآن، جڑا پروٹوکول تے عزت مقام تانوں دتا گیا ہے، جڑا تسی اپنی اولاد نوں قرآن پاک دی تعلیم دلائی ہے، اس تعلیم دی وجہ تو دتا جا رہا ہے۔ او والدین خوش ہو جاؤ، ایویں پریشان نہ ہویا کرو، بیٹا دین دا کام کرے گا، ایک کمائے گا کتھوں، کھائے گا کتھوں، اوہ اللہ دے گا دنیا پہ بھی اور کل جنت کے اندر بھی انشاءاللہ ایسو عشرت کی زندگی بسر کرے گا۔ ساری کائنات ایمان پیغمبر اللہ تعالیٰ نے حکم فرمایا سنو اساں تانوں او کتاب عطا فرمائیے کہ جنوں کوئی بھی پانی تو نہیں سکے گا۔ کی مطلب یعنی سینے دی اندروں اس قرآن کو کڈیا نہیں جا سکتا، تسی اینوں ستے اٹھ کے بھی پڑھو گے، سون لگیاں بھی ایدی تلاوت کرو گے، کتنے خوش قسمت و مسلمان قرآن حکیم نال اپنا تسی تعلق بنا دیا ہے، مضبوط کر لیا ہے۔ اور قرآن دی وجہ تو جڑی عزت اور مقام اللہ تعالیٰ عطا فرما دینے، دیکھو نا احد دی اندر نبی پاک علیہ السلام دے 70 یار شہید ہو گئے، نبی کریم علیہ السلام خود احد میدان دے اندر کھڑے ہوئے نے، میرے حضور دے 70 یار انہاں دے لاشے پے ہوئے نے، کتے سردار امیر حمزہ دے جسم دا مسئلہ کر دیتا گیا، کتے سردار انس بن نضر دا جسم کٹیا ہوئے، کتے حضرت زیاد ابن سکن دے جسم تے 90 تیر لگے ہوئے نے، کتے جناب والا بیٹا عمارہ ابن زیاد زخمہ دے اندر چورے، کتے نبی پاک فرما رہے ہیں او میرے صحابیوں ذرا تلاش سے کرو میرے پیارے صاحب نظر نہیں آ رہے۔ جدوں انہاں دی تدفین دی باری آئی ہے، نبی کریم علیہ السلام انج کر کے قریب تشریف فرما رہے، قبر دی اندر لحد دے اندر اتاریا جا رہے، ایک ایک دے بارے آپ پوچھ دینے، آپ فرما دینے دیکھو انہاں وچوں حافظ قرآن کیڑا ہے، دسیا جاندا ہے سونیوں اے فلاں حافظ قرآن ہے، آپ فرما دینے انہوں قبلہ رخ کر کے قبلے کی طرف انہوں پہلے رکھو کیونکہ اے حافظ قرآن ہے، ایڈا مقام تے مرتبہ ہے کہ اے حافظ قرآن ہے۔ قرآن نال اسی بھی جڑ جائیے، اولاداں نوں قرآن پڑھائیے، خود قرآن پڑھیے، گھر دی اندروں قرآن دیاں آوازاں اللہ جاندا ہے ایس پر فتن پر نازک دور کے اندر نوجواناں دا بیڑا خرق ہو گیا، ٹک ٹاک اور جگت بازی نے گانے موسیقی بے حیائی نے ساڑھے گھراں دی اندر قبضہ کر لیا ہے، ساڑھے دلاں دی اوپر قبضہ کر لیا ہے، اور رب دا واسطہ دے چھوڑ دیو انہاں ساریاں چیزاں نو۔ اور نوجوانوں جھوٹ چھوڑو قرآن پڑھیا کرو، چغلی غیبت چھوڑو قرآن پڑھیا کرو، گانا میوزک موسیقی چھوڑو قرآن پڑھیا کرو، اور نوجوانوں ٹک ٹاک تے جگت بازی نو چھوڑو قرآن پڑھیا کرو۔ قرآن دی اندر عزت ہے، قرآن دی اندر لذت ہے، قرآن دی اندر اللہ تعالیٰ نے مقام و مرتبہ رکھیا ہے، اور اس بات دی میں دعوت پیش کر رہے ہیں چھڈو موسیقی سنو قرآن بن جاؤ پکے مسلمان، چھڈو موسیقی سنو قرآن بن جاؤ پکے مسلمان۔ قرآن جنت دے ول بلاندا، قرآن جنت دے ول بلاندا، اس دی جو مندا جنت پاندا، اس دی جو مندا جنت پاندا، دوزخ دی اگ کولوں بچ کے، دوزخ دی اگ کولوں بچ کے جنت جا کے عیش اڑاندا، اس جئی اور کتاب نہ کوئی، اس جئی اور کتاب نہ کوئی، اونچائے اس دا شان
چھوڑو موسیقی سنو قرآن بن جاؤ پکے مسلمان۔ تے قرآن پاک کا اگر ایک جملہ بھی پڑھو کتنا مقام ہے، اللہ نے کتنی عزت کتنی برکت رکھی ہے۔ یہ ایک سورت بھی پڑھ لو مسلمانوں، اللہ تعالیٰ نے کتنی برکت رکھی ہے۔ دیکھو نا ساری کائنات ہے، امام پیغمبر موجود ہے، صحابہ دی مجلس لگی ہوئی ہے، حضرت جناب والا جبریل امین بھی موجود نے۔ ایک زوردار کھٹکے دی آواز آئی ہے، صحیح مسلم شریف کی حدیث ہے، نبی کریم علیہ السلام کے سامنے بیٹھے جبریل امین نے آسمان وال ویکھے تے نیچے چہرہ کر لیا ہے، کہنے لگے سونے ہو اج آسمان دا ایسا دروازہ کھلے جڑا اج تو پہلے کدے بھی نہیں کھلیا، ایک ایسا فرشتہ آ رہے ہیں جڑا اج تو پہلے زمین تے کدے بھی نہیں آیا۔ جو نبی پاک علیہ السلام دے کول فرشتہ آیا، دونوں نو آ کے سلام آکھیا، سلام پیش کیتا ہے، کہنے لگا اے سونے محبوب جی میں اللہ تعالیٰ دی کولوں آیا ہاں۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں اے میرے فرشتے آپ دو نور لے جا سونے محبوب نو دے دے، جدوں انہاں دا کوئی بھی امتی سونے محبوب دا کوئی بھی امتی انہاں دونوں نوراں دی تلاوت کرے گا تے میرے کولوں جو بھی منگے گا میں اودیاں ضرورتاں پوریاں کر دیواں گا۔ فرمایا فاتحۃ الکتاب ایک سورۃ الفاتحہ ہے، وخواتیم سورۃ البقرہ اور سورہ بقرہ دیاں آخری دو آیتاں نے۔ مسلمانوں قرآن اوویں پڑھو جویں کہ قرآن نازل ہویا ہے، تلفظ دے نال تجوید دے نال قرآن پاک دیاں تلاوتاں کرو، اور جدوں قرآن پڑھو کہ تہاڈی زندگی تے اثرات نظر آن کہ قرآن پاک دی تلاوت اے نہیں تراویحاں بھی پڑھدے جاؤ، دو نمبریاں بھی کرتے جاؤ، تلاوتاں بھی کرتے جاؤ، توحے بھی کرتے جاؤ، ایک پاسے قرآن پڑھو دوسرے پاسے ظلم کرو، ایک پاسے قرآن پڑھو دوسرے پاسے فراڈ کرو، ایک پاسے قرآن پڑھو دوسرے پاسے کٹ تولو، ایک پاسے قرآن پڑھو دوسرے پاسے دو نمبری کرو۔ نہیں نہیں نہیں، جو قرآن نے حکم کیتا ہے وہ دے مطابق زندگی بسر کر لو۔ اور مسلمانوں زندگی تھوڑی جے ختم ہونے والی ہے۔ اللہ دے نبی کریم علیہ السلام قرآن کیویں پڑھ دے، جدوں آپ قرآن پڑھ دے نے آپ علیہ السلام دی جسمانی کیفیت تو پتہ چل گئے کہ آپ قرآن دی تلاوت فرما رہے ہیں۔ توجہ فرمایا جے مسلمانوں، ایک دن سونے نبی پاک علیہ السلام بخاری شریف کی حدیث ہے، اپنے صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اے عبداللہ بن مسعود میں قرآن تے سنا۔ حضرت عبداللہ بن مسعود کہنے لگے سونیوں قرآن تارے تے نازل ہوئے تے سناواں میں۔ آپ فرماتے نے ہاں میرا دل کر گئے میں تیرے کو قرآن سنا۔ کدے یار آ جایا کرو مسجد دے اندر، چھوٹے چھوٹے حافظ قرآن پڑھ دینے کول بہ جایا کرو، قرآن سن لیا کرو۔ کدے اپنے بیٹے نو بٹھا لیا کرو، میرے بیٹے میں نو فلان سورت تے سنا، کدے بیٹی نو بٹھا لیا کرو، میری بیٹی میں نو فلان سورت تے سنا۔ جے اولاد دیاں ڈیمانڈاں پوریاں ہوندیاں نے، ون سمنے موبائل لے کے دیتے جا رہے نے، منڈیاں نو موٹر سائیکلاں لے کے دتیاں جا رہیاں نے، جیڑی اولاد جو کہندی کیتا جا رہا ہے، پھر اپنی بھی ڈیمانڈ پوری کرواؤ کہ بیٹا فلاں سورت یاد کر کے سنا میں پھر تیرا کم کراں گا۔ بیٹا قرآن دا ترجمہ پڑھ لے، وہ یہ کوئی کم آنا جے مسلمانوں۔ نبی کریم علیہ السلام فرما دے اے میرے صحابی مینوں قرآن سنا دیو۔ حضرت عبداللہ بن مسعود کہنے لگے سونےو قرآن تاڑے تے نازل ہویا ہے تے سناواں میں، ہاں گا تسی سناؤ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ قرآن دے بہت بڑے قاری نے، قرآن پڑھنا شروع کر دیتا ہے۔ جدوں اس آیت کریمہ تے آئے فَكَيْفَ إِذَا جِئْنَا
من کل امت بشہید، اس دن کی حال ہوئے گا جس دن ہر امت گواہ بنا کے دے آندا جائے گا۔ جدو قیامت دا ذکر آیا تے نبی پاک کی اکھیاں چوں آنسو جاری ہو گئے، سونے محبوب رونا شروع ہو گئے۔ آپ فرماتے عبداللہ یار بس کر دے۔ نبی پاک علیہ السلام بھی داڑھی دی اندر سفید بال آ گئے۔ نبی دے یارہ نے پوچھیا سونیوں بال سفید آ گئے نے؟ آپ فرماتے ہیں او میرے صحابیوں، میں نے سورہ مرسلات نے، سورہ تکویر نے، سورہ ہود نے، سورہ النبا نے میں نے بڑھیاں کر دیتا ہے۔ میں جدوں ہی پڑھنا میں نے قیامت یاد آ جاندی۔ توجہ فرمایا جے صحیح مسلم شریف کی حدیث، ایک دن نبی پاک علیہ السلام کھڑے رات کو قیام پہ کر دے، ساری رات گزر گئی، ایک کوئی آیت کی تلاوت کی جا رہے تعذبهم فإنهم عبادك، اللہ سونیا اگر تو عذاب دے میں تے تیرے ہی بندے نے، جے تو معاف کر دے میں تے غالب حکمت والی ذات ہے۔ رات گزر گئی، فجر دا وقت قریب آ گیا، آسمانہ تو اللہ فرما دے نے او جبریل جاؤ میرے سونے دے کول۔ ساری رات سونے نے رو رو کے گزار دیتی ہے، میرے سونے کو جا کے پوچھو تے صحیح نہ۔ جبریل آئے نے کہنے لگے سونے ہو تسی کس چیز کا رونا رو دے ہو؟ آپ علیہ السلام فرما دے نے رب امتی ثم بقا، امتیاں گلاں کر دے آپ پھر رونا شروع ہو گئے۔ میں قربان جاواں جبریل واپس گئے تے جا کے کہنے لگے اللہ سونے تہاڈا سونا تے اپنی امت واسطے روندا ہے۔ امت دے نوجوانوں او نبی دیاں سنتاں نوں پڑھا دین والے ہو، ساری رات ساڈا نبی ساڈے واسطے روندا رہیا، او رب دا واسطہ جے چھوڑ دیو مغرب دے کلچر نو، چھوڑ دیو یہود و نصارا دیاں رنگ رنگینیاں نو، چھوڑ دیو ہندوانہ رسوم و رواج نو، اللہ دے دین دے اوپر کھڑے ہو جاؤ اور اس دے دین دے دفاع واسطے ایدی اشاعت واسطے اپنا کردار ادا کرو۔ حضرت جبریل امین کہندے نے اللہ سونے تیرا نبی تے اپنی امت واسطے روندا ہے۔ اللہ فرما دے نے جبریل جاؤ جلدی نال جاؤ، جا کے میرے سونے نو کہہ دیو سونے ہو اپنے آپ نو اینا نہ رلاؤ، اپنے آپ نو اینا نہ تھکاؤ، بس کر دیو قیامت والا دن ہوئے گا، اپنی امت دے بارے جو تسی آکھو گے اسی اوویں کر دیاں گے، اسی تانوں راضی کر دیاں گے۔ مسلمانوں قرآن پڑھو اوویں جویں قرآن نازل ہویا۔ پیارے ابو بکر صدیق روئی جا رہے ہیں، دیکھو نا توجہ کریا جے پیارے صدیق روئی جا رہے ہیں۔ اللہ دے نبی فرما دے میرے ابو بکر کی ہویا؟ کہنے لگے سونے ہو سورہ زلزال نے رلا کے رکھ دیتا ہے، یار کدے تسی بھی 30واں پارہ اٹھا کے سورہ زلزال نو پڑھ کے تے دیکھو قیامت کنے برپا ہونی ہے، قبراں وچوں کنے اٹھنا ہے، اعمال کنے بخائے جانے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ تہجد دا وقت ہے، ایک کردے کونوں گزرے، ایک بندہ قرآن پہ پڑھ دے ان عذاب ربک لواقع ما لہ من دافع، سورہ طور دیاں تلاوتاں کیتی جا رہے، بے شک تیرے رب دے عذاب نو کوئی روکن والا نہیں، وہ دا عذاب بہت سخت ہے، بہت بڑا عذاب ہے۔ پیارے عمر اینا روئے حتیٰ کہ بیمار ہو گئے۔ مسلمانوں توجہ فرمایا جے اللہ رب ذوالجلال دا اے مقدس کتاب قرآن حکیم جڑی کتاب ہے، اگر ایدیاں سورتاں پڑھو تے بڑا مقام ہے۔ نبی پاک فرما دے نے جس گھر وچ سورہ بقرہ پڑھی جائے اوتھے باطل دا زور نہیں جے چل سکدا۔ اور مسلمانوں کر لڑائیاں جھگڑے فسادات نے، ایک دوسرے تے الزام لگائے جا رہے نے، اینا تویز پا دیتے، انہاں جادو کر دیتا، انہاں
ٹونا کر دیتا، فلاں نے یہ کیتا، فلاں نے وہ کیتا، اور جے گھر وچوں گانے دی آواز آئے گی پھر پریشانیاں بڑھن گیاں، موسیقی دی آواز آئے گی، دکھ بڑھن گے، میوزک دی آواز آئے گی، جے گھر وچوں گاڑیاں دی آواز آئے گی، جگت بازی اور ٹک ٹاک اور جھوٹ دی آواز آئے گی، پھر ٹینشناں پریشانیاں اور بڑھ جان گیاں۔ نبی پاک نے فرمایا جس گھر دے اندر سورہ بقرہ دی تلاوت ہوندی ہے اس گھر وچ جادو ٹونا نہیں ہو سکدا، شیطان دا زور نہیں چل سکدا، باطل دا زور نہیں چل سکدا۔ فرمایا جڑا بندہ سورہ البقرہ آل عمران دی تلاوت کردا ہے جدوں قیامت والے دن لوگ قبراں دی اندروں اٹھن گے، فرمایا کہ سائے بان دی طرح یا پرندیاں دے جھرمٹ دی طرح سایہ کر کے اے صورتاں لے جان گیاں، صورتاں کہن گیاں اسی اوواں جنہاں نوں تو پڑھدا رہیا، اج آ اللہ دے سامنے اسی تیری سفارش کراں گیاں۔ نبی پاک نے فرمایا جس بندے نے سورہ کہف دیاں پہلیاں 10 آیتاں زبانی یاد کر لیاں اللہ انہوں دجال تے فتنے تو محفوظ فرما رہن گے۔ نبی پاک نے فرمایا لوگو ایک 30 آیتاں والی سورت یعنی سورۃ الملک ایک پڑھیا کرو، جڑا بندہ انہوں پڑھدا ہے اے سورت اللہ دے نال جا کے بحث و تکرار کرے گی اور سفارش شفاعت کرے گی۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا لوگو اس کلی کلی سورت، فرمایا جنیاں چیزاں دے اوپر سورج طلوع ہوندا ہے سب تو زیادہ اچھی اور سب تو زیادہ محبوب جڑی چیز ہے وہ مینوں سورہ الفتح لگدی ہے۔ نبی پاک نے فرمایا سورہ اخلاص سن کے ایک بندہ پڑھدا جا رہا ہے، فرمایا واجبات واجبات واجبات، لوگوں نے پوچھا سونیو کی واجب ہو گیا؟ فرمایا سورہ اخلاص پڑھ رہا ہے اللہ نے اے دیتے جنت واجب کر دیتی۔ اور نبی پاک علیہ السلام توجہ فرمایا جے میری بات ختم ہونے لگی، نبی پاک علیہ السلام ایک دن اپنے صحابہ کی مجلس دے اندر تشریف فرمانے آپ علیہ السلام نے بھی نظریں جھکا لیاں نے، تھوڑی دیر بعد اوپر دیکھے آئے نبی پاک دے یار پوچھن لگے سونے ہو کنے خاموش ہو گئے ہو؟ آپ فرما دے اے میرے صحابیوں میرے کول جبریل آئے سن سورہ کوثر لے کے، سورہ کوثر عطا کر گئے دے گئے اور میں ان سنا گئے نال ایک پیغام ہے کہ سونے ہو ساتھوں قیامت والے دن حوض کوثر دا مالک بنا دیتا ہے، اللہ سانوں بھی اتھو جام نصیب فرمائے، حوض کوثر دا مالک بنا دیتا ہے۔ فرمایا جدے برتنہ دی اینی تعداد ہوئے گی جنہیں کے آسمان تے ستارے نے، میں قربان جاواں مسلمانوں اپنے بچیاں قرآن پاک دی تعلیم دلواؤ، اللہ جاندا ہے۔ دیکھو نا نبی پاک دے صحابہ دی جماعت دے اندروں ایک چھوٹا جہا بچہ ہے جدا نام ہے عمر بن سلمہ، سب نالوں بہتا قرآن یاد ہے، قبیلہ اسلام قبول کرنا آیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے تاڑے بچوں قرآن سے زیادہ کیوں یاد ہے؟ اے چھوٹا جہا 7 سال دا بچہ کہیں گئے سونیوں قرآن مینوں یاد ہے۔ آپ فرماندے نے اج تو بعد تو قبیلے والیاں دا امام ہوئے گا، قبیلے والیاں دی جماعت تو کروائے گا کیونکہ تینوں قرآن سب تو زیادہ یاد ہے۔ اور میرے بزرگوں جے قرآن نہیں پڑھیا تے اج تو بعد پڑھنا شروع کر دیو، اور نوجوانوں جے قرآن نہیں پڑھیا تے پڑھنا شروع کر دیو، جے ترجمہ نہیں پڑھیا تے پڑھنا شروع کر دیو، اینا بچیاں دی طرح تسی بھی اس گلشن دا حصہ بن جاؤ۔ اور قرآن حکیم اتنی عظیم کتاب ہے، یہ ساڈی قسمت ہے نا، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، دیکھو رحمت کیویں بے حساب آ گئی۔ سارے مل کے کہو سبحان اللہ۔ ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، دیکھو رحمت کیویں بے حساب آ گئی، لوگوں اللہ دا قرآن برکت والا، لوگوں اللہ دا قرآن برکت والا، جس تے نازل ہویا او بھی عظمت والا، جس تے نازل ہویا او بھی عظمت والا، جیڑے مدنی نو ملیا او رحمت والا، جیڑے مدنی نو ملیا او رحمت والا، لیلۃ القدر
اترن لئی رات آ گئی ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی تے تو رحمت کیویں بے حساب آ گئی اس دے حافظ تے قاری دی کیا شان ہے انہاں حافظاں دے نال انہاں قاریاں دے نال پیار کریا کرو محبتاں کریا کرو انہاں دا بڑا مقام ہے اس دے حافظ تے قاری دی کیا شان ہے جس دے سینے چ اللہ دا قرآن ہے جس دے سینے چ اللہ دا قرآن ہے دن حشر دے تے خلقت پریشان ہے بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی آدم نو معافی دی آیت ملی ایک آیت ملی حضرت آدم علیہ السلام نو آدم نو معافی دی آیت ملی ہزاراں ایتاں دی سانو سعادت ملی ہزاراں ایتاں دی سانو سعادت ملی دن حشر دے سفارش شفاعت ملی نور قبراں دا بن کے محتاب آ گئی ساڈی قسمت چ رب دی تے جس نبی تے قرآن نازل ہویا اس نبی تے کیا کہنے نے مسلمانوں توجہ فرمایا تے سونا آمینہ دا نال سونا آمینہ دا نال بڑا صاحب کمال کون ملے ہو دے نال اچھی بات نہ کہو سبحان اللہ سارے مل کے کہو سبحان اللہ کرام ماشاءاللہ تشریف لے آئے نے محترم فضیلت الشیخ قاری محمد ریاض عزیز صاحب میرے استاد محترم نے اللہ تعالیٰ نے بڑی عزت نال نوازے ہے بہت بڑے قاری نے انشاءاللہ نماز مغرب انہاں دی امامت دے اندر اسی ادا کیتی انہاں دی انشاءاللہ تلاوت بھی اساں سنی اور سرگودا تو ماشاءاللہ جماعت دے بھی مایا ناز احباب موجود نے محترم منیر گجر صاحب اور اسی طرح ماشاءاللہ دیگر ساتھی جڑے اللہ دے فضل و کرم دے نال تشریف فرما نے سارے ساتھی مل کے دعا کرو اللہ تعالیٰ سب دی نیکی قبول فرمائے سونا آمینہ دلال بڑا صاحب کمال سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے ہو دینا کون ملے ہو دینا میری طرف دیکھو سارے مل کے کہو سبحان اللہ سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے ہو دینا سجدے کریندا آیا رب نو منیندا آیا سجدے کریندا آیا رب نو منیندا آیا امت لی سنایا تا منتاں کریندا آیا امت لی سنایا تا منتاں کریندا آیا او کریم المساج کرے دل اعتراج او کریم المساج کرے دل اعتراج کون ملے ہو نال آمینہ دلال سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے ہو نال فوز و فلا دیا صد صد صدائیں تیرے او پتھر زمانہ مارے سونا گوائیں تیرے فوز و فلا دیا صد صد صدائیں تیرے او پتھر زمانہ مارے سونا گوائیں تیرے سیدہ رتبہ ہے اللہ سیدہ رتبہ ہے اللہ صاحب شان والا سیدہ رتبہ ہے اللہ صاحب شان والا کون ملے ہو دینا
जमाल उस दे जमाल वांगू किसे दा जमाल नहीं उस दे जमाल वांगू किसे दा जमाल नहीं उस बेमिसाल दी ते मिलती मिसाल नहीं उस बेमिसाल दी ते मिलती मिसाल नहीं ओदी उंगली दे होते चंग होया टोटे टोटे कौन मिले ओदे नाल सोना आमीना दलाल बड़ा साहिबे कमाल कौन मिले ओदे नाल। कुरान हकीम दी फजीलत अहमियत मुकाम मर्तबा उसी समात फरमाया है। कुरान पाक को महफूज करन दा बेहतरीन जरिया है कुरान पाक दा हिफ्ज। अल्लाह दे फजलो करम दे नाल ए जिहड़ा इदारा है बलवाल तहसील दे अंदर जमात दा एक अजीम मरकज है। तुसी भी अपने बच्चों को इत्थे दाखिल करवाओ और ए सारियां फजीलतां दे हकदार बनो। ये ना समझो कि कुरान बड़ा मुश्किल है। अल्लाह फरमाते हैं वाला कद यस्सरनल कुरान लिज़िक्रि फहल मिन मुद्दकिर असां ते कुरान को सौखा बना दिता है आसान बना दिता है। हजरत इमाम शाफी रहमतुल्लाह ने 9 साल की उम्र अंदर कुरान हिफज किया है। शाह वलीउल्लाह मुहद्दिस तहलवी रहमतुल्लाह ने 7 साल की उम्र अंदर कुरान हिफज किया है। मामून रशीद के दरबार के अंदर एक छोटा जिहा बच्चा जिसकी 4 साल उम्र सी भुख लगती सी रो पैंदा सी लेकिन कुरान जदों सुनांदा सी लोग हैरान हो जाते सन। पूरे कुरान दा हाफिज सी। हजरत अल्लामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह 10 साल की उम्र अंदर कुरान हिफज किया। हालिया इन्हां दिनां दे अंदर हिंदुस्तान के 2 बच्चे 6-6 साल की उम्र के अंदर मुकम्मल कुरान पाक में हिफज किया। और मुसलमानों तुसी भी शुरू कर दियो। कोरोना के अंदर ना रियाज के अंदर सऊदी अरब एक बंदे ने 6 माह के अंदर कुरान पाक को हिफज किया। यार किसी तरीके शुरू कर दियो। एक बंदे ने ना छोटी जी बात तुहानू मैं सुनान लगा आखिर ते। एक बंदे ने अपनी बीवी को कहा कि अल्लाह अलिए इजाजत दे मैं दूसरी शादी करनी चाहना। उन्हें कहा चलो ये कोलों कोई ते काम कढ़ाइए ना बाद में वेखी देखी जाएगी। ते वो कह लगी तू एवें करके कुरान पाक मुकम्मल हिफज कर लै कुरान पाक मुकम्मल हिफज कर लै ते मेरी तरफों तेनू इजाजत है तू दूसरी शादी कर लै। कह लगा कसम खा। उन्हें कहा मैनू कसम है अल्लाह पाक दी तू कुरान हिफज कर लै ते मेरी तरफों तेनू इजाजत है तू दूसरी शादी कर ले। उस बंदे ने जिहदी जुबान ते लफज नहीं चढ़दा कईयां नूं कहिए ना यार कहंदे जी जुबान मोटी हो गई साडी जुबान मोटी हो गई है। 6 माह के अंदर कुरान हिफज कर लिया। किन्ने महीनों के अंदर घर आके दसिया अल्लाह अली कुरान मुकम्मल हिफज हो गया है। अल्लाह अली ने कहा चलो हुण मैं कसम का कफारा देन लगी है ते कसम मैं तोड़न लगी। उन्हें कसम का कफारा दे के ते कसम तोड़ दी। यार तुसी भी कुरान पाक हिफज शुरू कर दो किसी बहाने शुरू कर दो। की ख्याल है मेरे मोहतरम भाइयों। कुरान इज्जत और एहतराम कुरान की वजह तो मिलना है। अल्लाह ताला अज दी साडी हाजरी अपनी बारगाह आलिया के अंदर कबूल व मंजूर फरमाए। जिन्हां साथियों ने प्रोग्राम करवाया है और जिन्हां दे बेटियां ने कुरान पाक हिफज किया है अल्लाह ताला इन्हां वास्ते ज़रिए नजात बनाए। फैसलाबाद तो डॉक्टर मोहम्मद रफीक साहब और मोहतरम डॉक्टर मोहम्मद आसिफ साहब तशरीफ ले आए। अल्लाह ताला उन्हां दा आना भी कबूल फरमाए। और इसी तरह पूरे जिला सरगोधे के अंदरों माशाअल्लाह मुकामी इस जमात के मसूल जिम्मेदारान सारे तशरीफ ले आए। अल्लाह ताला इस मरकज नू ता क़यामत आबाद रखे और मज़ीद तरक्की अता फरमाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।